لیکن میرے کریم آقا نے کٹ دیتا سارا قبیلہ، پورے قبیلے نو ایک دھی دی چادر تے قربان کر دیتا۔ آج لکھاں دیاں بمائے چادر رو رہی آنے، آج لکھاں دیاں بمائے چادر فریاد کر دیا پہیانے۔ کتنیاں مسجد اقصی دے سینوچ پکڑ کے یہودیاں دیا جیلہ میں چلے گئے، انہاں دی جناب درندگی دے شکار ہو کے شہید کر دیتی آگئی۔ کوئی ہے آواز اٹھا والا کبھی علم شریف کا دن ہوئے مستوں تے بلاد دے جلوس چا 100 مسلمانہ دا قتل عام ہوئے، او زخم دل دا دکھائیے کیا ہنگو دی مسجد جمعہ دے اجتماع 100 تو زیادہ نمازیاں دی شہادت دا زخم دکھائیے، یا پھر غزہ دے اندر 8 دنائیں 22,000 عمارتاں دے ملوے تھلے دبے، انہاں لکھاں شہیداں دا زخم دکھائیے۔ کوئی میڈیا سنن نو دکھان نو گل کرن نو تیار نہیں، ایک در رسول ہی تے ہے جتھے آج حضور دی امت فریاد کر کے کہہ رہی ہے زخم دل کس کو دکھائیں، کس کو سنائیں، آپ کے ہوتے ہوئے حال دل کس کو سنائیں، آپ کے ہوتے ہوئے حال دل کس کو سنائیں، آپ کے ہوتے ہوئے کیوں کسی کے در پہ جائیں، آپ کے ہوتے ہوئے کیوں کسی کے در پہ جائیں، آپ کے ہوتے ہوئے اپنا جینا اپنا مرنا بس تیری چوکھٹ پہ ہے، اپنا جینا اپنا مرنا بس تیری چوکھٹ پہ ہے، ہم کہاں سرکار جائیں، آپ کے ہوتے سبحان اللہ سبحان اللہ، ہم کہاں سرکار جائیں، آپ کے ہوتے ہوئے کون ہے الطاف اپنا حال دل کس سے کہے، کون ہے الطاف اپنا حال دل کس سے کہے، زخم دل کس کو دکھائیں، آپ کے ہوتے ہوئے 12 ربیع الاول شریف کا دن ہوئے مستوں تے بلاد دے جلوس 100 مسلمانہ دا قتل عام ہوئے، او زخم دل دا دکھائیے کیا ہنگو دی مسجد جمعہ دے اجتماع 100 تو زیادہ نمازیاں دی شہادت دا زخم دکھائیے، یا پھر غزہ دے اندر 8 دنائیں 22,000 عمارتاں دے ملوے تھلے دبے، انہاں لکھاں شہیداں دا زخم دکھائیے۔ کوئی میڈیا سنن نو دکھان نو گل کرن نو تیار نہیں، ایک در رسول ہی تے ہے جتھے آج حضور دی امت فریاد کر کے کہہ رہی ہے زخم دل کس کو دکھائیں، آپ کے ہوتے ہوئے
دل کس کو دکھائیں آپ کے ہوتے ہوئے. میرے تو قبل خورشید ملت استاد گرامی حضرت علامہ مولانا ڈاکٹر خادم حسین خورشید الازہری آپ کا خوبصورت خطاب تسی سماعت فرمایا. انہوں نے خطاب تو بعد میرے جیسے عاجز و مسکین دے خطاب دی گنجائش رہندی نہیں. میں حاضری پیش کرنے واسطے چند منٹ تواڈے سامنے اور حاجی صاحب دی محبت رو سامنے رکھتے ہوئے چند گزارشات پیش کراں گا. محبت نال سبحان اللہ کو گل کریے. گل اتنی ہے کہ میرے کریم آقا دے میلاد دی بزم صدیاں تو سج رہی ہے، صبح قیامت تک سجدی رہے گی. اینوں کسے دے مٹان نال نہ مٹنا نہ ذکر ختم ہونا پوسیبل ہی نہیں ہے. گل جڑی کرن والی وہ یہ ہے کہ اے مہینہ بھی آخری اشرا چل رہا ہے. گلی گلی میلاد دی بزم میں لوگاں یہی سمجھا کہ حلوے دا شاپر میلاد دا لنگر ہے، کسے آکھیا چاولاں دا تھال میلاد دا لنگر ہے. میرے نزدیک سارے لنگر بعد وچ نے، سب تو پہلے غیرت دینی غیرت ملی دا لنگر اے اصل میلاد دا لنگر جو میرے مصطفیٰ نے اپنی امت کو دیتا ہے. میں اگر کتے غلط ہوا بابا جی فرمانے سن دو ہی چیزاں نے، یا ساڑھے کو دین سکھ لو یا سانو دین سکھا دو. جڑے ساڑھے تو زیادہ بہتر جان دے ہو ساڑھی رہنمائی کر دے ہو، تے جے نہیں جان دے تے پھر ساڑھے کو دو گلہ لے لو. گل صرف اتنی ہے کہ آج میرے سمیت ہر مولوی کوشش کرتا ہے کہ سیدہ آمنہ پاک دی گل کریے، سیدہ حلیمہ پاک دے آنگن وچ میرے کریم آقا دے گزارے لمحات دی گل کریے، چپ کر کے نظرانہ لئیے تے اپنے اپنے گھرانوں واپس چلے جائیے. نہ حضور دے بچپن دے تذکرے چ مولوی دا کوئی آنا ٹکا لگ دے، نہ سنن والے دا کچھ لگ دے، تے نہ او دے اندر کوئی ساڑھے واسطے ذمہ داریاں دے حکام آندے نے. بابا جی فرماندے سن میلاد والے دا بچپن سننا ہے تے میلاد والے دی بدر کنے سننی، میلاد والے دی احد کنے سننی ہے، خندق کنے سننی ہے، او دی 27 جنگاں غزوات مصطفیٰ کس بندے نے سننے نے، اس قوم نو کنے دسنا ہے کہ جناب میرے کریم آقا دا تحفہ نماز روزہ حج زکاة سارے تحفے حضور دے نے، لیکن انہاں دے نال غیرت دینی دا تحفہ وہ بھی میرے مصطفیٰ دے در دولت تو ہی ملے ہے. پڑھیے قرآن. سبحان اللہ. خالق کائنات نے ارشاد فرمایا ما آتاکم الرسول فخذوہ وما نہاکم عنہ فانتہوا. سبحان اللہ. جو تانوں نبی عطا کرے لے لو، جنہیں تو منع فرمائے منع ہو جاؤ. اس نبی رحمت نے جتھے نماز روزہ حج زکات تے باقی حلال حرام دے احکام دسے نے، اس سونے نے جو امت دی تربیت کیتی ہے اس تربیت جے بھی شامل ہے کہ جس ویلے غزوہ قینقاع پڑھو گے کہ قبیلے بنی قینقاع نبی رحمت نے کیوں کڈیا مدینے دے وچوں، تے وہ اس بنیاد تے تانوں تاریخ اج وی چیخ چیخ کے گواہی دے رہی ہے. کدی ایک بیٹی مسلمانہ دی یہودی دی دکان دے اتے آوے کوئی زیورات دا آرڈر دیون واسطے، ایک یہودی شرارت کردہ آیا، وہ دی چادر تے پیر رکھ کے نال کھڑا ہو گیا دے دھیانی دے اندر تاکہ اس بچی مسلمانہ دی نو پتہ نہ لگے. وہ دی چادر تے پیر رکھ کے کھڑا ہو گیا تاکہ جس ویلے بیٹی کھڑی ہوئے یہ دی چادر گرے یہ دی بے پردگی تے میں تاڑیاں مار کے ہسا تے مذاق اڑاواں. وہی ہویا جس ویلے وہ بچی کھڑی ہوئی بے دھیانی دے اندر تے اس خبیث دے پیر رکھن دی وجہ تو چادر گر پئی. جس ویلے بے پردگی ہوئی بچی دی تے تاڑیاں مار کے اوکھے ہس پئے. کفر نے تاڑی ماری تے بازار وچوں گزردا نبی دا صحابی برداشت نہیں کر سکیا کہ ساڈی دھی ہوئے ساڈی بہن ہوئے او دی چادر تے پیر دے کے یہودی بے پردہ کرے پھر تاڑیاں مار کے ہسے. او مسلمانوں اسے ایک چادر دے بدلے تے ایک بجائی ہوئی تاڑی دے بدلے اتھو گزردہ صحابی دیکھے انہیں برداشت نہیں ہویا کڈی تلوار دھون لا دیتی اس یہودی دی. اتھو جھگڑا بد گیا جناب آلہ حتیٰ کہ یہودی دھمکی لائی میرے نبی نو تے صحابہ نو کہ تسی ایک بدر دی جنگ جت کے نہ سمجھ لینا کہ تسی بڑے وڈے لڑا کے ہو گئے ہو ساڑھے نہ لڑو گے تے پتہ لگے گا.
صحابہ تے اہل بیت نے تے صحابہ نے تے میرے نبی نے نہیں کیا اسی شریف لوگوں نے جناب کوئی بات نہیں ایک چادری تے گریے کوئی بات نہیں بیٹھ کے گل کر لینے ہو میرے کریم آقا تے صحابہ فرمایا چلو بھائی نہ پہلے جواب دے کے آنے تے جواب دے واسطے نکلے جس ویلے اے بھی میرے نبی دا معجزہ جدو حضور دشمن وال چل دے اللہ حضور دے دشمنوں وچ میرے نبی دا روپ پا دیتا میرے کریم آقا چلے تے وہ اپنے قلعہ میں داخل ہو گئے حضور نے محاصرہ کیتا 5 دن 10 دن 15 دن دے محاصرے تو بعد انہوں نے اس ہتھیار سڑ دیتے میں کہا جی ساڑیاں جانا بخش دے اسی علاقہ چھڑ دینے ہو پورا قبیلہ چھڑ دیتا پورا قبیلہ کر دیتا مدینہ نے وچوں اتھے ہوندہ پاکستان دا میڈیا اتھے ہوندے پاکستان دے انکر پاکستان دے صحافی انہاں کہنا سی دیکھیں نا جی ایک چادر ہی تو کھینچی گئی ہے اس کی خاطر اتنی بڑا جناب اعلیٰ پیسے والا قبیلہ نہیں نکالنا چاہیے ان کے ہنرمندی سے فائدہ اٹھانا چاہیے لیکن میرے کریم آقا نے کٹ دیتا سارا قبیلہ پورے قبیلے نو ایک دھی دی چادر تے قربان کر دیتا آج لکھاں دیاں بمائے چادر رو رہی آنے آج لکھاں دیاں بمائے چادر فریاد کر دیا پیانے کتنی مسجد اقصی دے سینوچ پکڑ کے یہودیاں دیا جیلہ میں چلے گئے انہاں دی جناب درندگی دے شکار ہو کے شہید کر دیتی آگئی کوئی ہے آواز اٹھاوڑا لا کہ قبیلے بنی کانو کڈنا لے نبی دا کلمہ پڑھنا لی قوم آج لکھاں فلسطینیاں دے قتل عام تے بے غیرت بن کے پھر میچ دے ہوتے تاڑیاں مار رہی ہوئے میچ ہرن تے رو رہی ہوئے تے چیز جاندہ تے نچ رہی ہو دیو اس خبیص تو کوئی سوال کرے اوہ بدبختہ جنہوں پھینڈ دی کچھی چنی دا درد نہ ہوئے تے ہرے ہوئے میچ دا درد ہوئے انہوں عاشق رسول کوئی نہیں کہنا انہوں محب مصطفیٰ کوئی نہیں کہنا انہوں کیا کیا جانا ہے میں ممبر تے بیٹھا سخت لفظ بولاں گا تے غصہ کر جائے گا کوئی بس اپنے گرے بہن دے اندر جھانک کے اتنا سوال کرو اقبال نے غلط تے نہیں سی آکھیا کہ غیرت ہے بڑی چیز جہاں نے تگدوں میں